لو چلیے مکے تے مدینے جتھے رحمتاں دی برسات ہووے اوتھے روزائے سونے محمد دا پڑھو درود خاموش ہو گیا اوتھے روزائے سونے محمد دا اچھی سب نالوں جندی گل باتوں میں سارے نبیان دا سردار تھے اے ساری امت دا غمخار تھے جا کے کرن زیارت اوہوئی چنگی جنان دی لکھی براتوں میں ابو بکر عمر نے نال ستے ابو بکر عمر نے نال ستے لے کے پیارو پالو پال ستے جیڑا حسد اینا نال کردا ان دی کدے نہ سجنو نجات ہووے اوتھے جاندے قسمتاں والے نے کیوں جی مزاحِ صاحب کتھے بلا بولو سارے کتھے مکے تے مدینے سارے بولو اللہ تیرے دین دی مجلس ہو رہی ہے جڑا اچھی آواز نہ بولے انہوں میرے تو بھی پہلے لے جائے آمین بلا کتھے مکے تے مدینے کیوں جی اشرف جاج صاحب مکے تے مدینے اوتھے جاندے قسمتاں والے نے پاویں گورے نے پاویں کالے نے ہر وقت طواف پہ کر دے نے پاویں دن ہووے یا رات ہووے اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات جناب محمد الرسول اللہ وقت کام میں بول دے جاؤ یار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے عزیز بھائیو دوستو بزرگو اور میری معززات باپردے پوان اندر بیٹھ کے سننے والی روحانی اسلامی پیاری ماں اور بہنوں اور میری مراد جناب امانت اللہ مجاہد صاحب اور اس مسجد با امام و خطیب جناب قاری محمد فیصل صاحب اور محمد اشرف رفجاج صاحب ان کے تمام رفقاء سامعین منتظمین جس نے محنت کی ہے اللہ قبول فرما لے اللہ کریم اس مجلس نو اس پروگرام نو اپنی بارگاہ قبول فرمائے دوستو بزرگو بیت اللہ شریف مکے دے اندر ایک جگہ ہے ایک کارے جنہوں بیت اللہ شریف آکھیا جاندہ ہے اور اس بیت اللہ شریف دی مجاہد صاحب شان بہت زیادہ ہے مقام بہت زیادہ ہے بلا تمہید بات شروع کریے اللہ کرو دعائے اللہ جنہیں آئے بیٹھے نے سارا نو بیت اللہ شریف وقا دے قرآن کہہ رہے ہیں قرآن اندہ انہا اول بیت وضع للناس للذی
ببکۃ مبارکا وہدی للعالمین۔ اللہ دے گھر بیت اللہ دی شان عظمت قیامت تک پرندیاں دیاں ڈاراں تے آن گیاں، لیکن بیت اللہ دے اوپر دی نہیں گزرن گیاں۔ اللہ دے گھر بیت اللہ دی شان عظمت دوروں نظراں پہچان، اللہ نبیاں سالاں دے گناہ معاف فرما دیندے نے۔ اللہ دے گھر بیت اللہ دی شان عظمت قاری فیصل صاحب گل دھیان نہ سنیا جے، اللہ تانوں وی مدینے بلا لوے، اللہ جننے بیٹھے ہو اللہ سارے نو مکے مدینے بلا لوے۔ اللہ دے گھر بیت اللہ دی شان عظمت، اللہ دے گھر بیت اللہ دی شان عظمت دوروں نظراں پہچان، اللہ نبیاں سالاں دے گناہ معاف فرما دیندے نے۔ آؤ ذرا دھیان دے نال سنو، بیت اللہ شریف دے نال ایک جنتی پتھر ہے، ایک جنتی پتھر ہے جنوں حجر اسود آکھیا جاندا ہے، جنوں حجر اسود آکھیا جاندا ہے۔ حجر اسود دی شان حجر اسود دی عظمت، جڑا بندہ چاہندا ہے میں اللہ دے ہاتھ نال ہاتھ ملا لواں، حجر اسود نو ہاتھ لا لوے جویں اللہ نال مصافحہ پیا کردا ہے۔ گل بڑی دھیان سنن والی، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماتے ہیں میرے صحابیوں، بیت اللہ دی شان بہت زیادہ ہے، بیت اللہ دا مقام بہت زیادہ ہے۔ مجاہد صاحب گل دھیان نہ سنیا جی، بابا جی آندے نے اللہ مدت ہو گئی سیکدیاں نوں ان جوگی ساگ بنان نو جی کردا، اللہ تیرے کر دے دوالے نس نس کے پاج پاج کے اللہ پھیریاں پان نو جی کردا، اللہ تیرا کر ویکھاں، اللہ تیرا کر ویکھاں، تیرا در ویکھاں، تیرے در وچ رکھ رکھ سر ویکھاں، جتھے ایک نماز دی لکھ بن دی اوتھے عمر لنگان نو جی کردا، اللہ میرا جی کردا، میرا جی کردا ساوا گنبد اکھیاں وچ پھردا، اللہ جس ساری دنیا تو ٹھار دتی، اللہ میرا بھی ٹھنڈ پان ننو جی کردا، لکھاں پاپ کما بیٹھا میں حج کر کے ان شرمندہ مندڑے جج کر کے ان پلہ چک کے کعبہ دے سینے تو سینہ نال ملان نو جی کردا، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میری سرکار مکہ ہجرت کر کے مدینے جان لگے نے، میرے پاک پیغمبر دیاں کھاں دے وچ آنسواں دیاں جھڑیاں لگ گئیاں نے، آپ روئی جان دے نے، میرے نبی دیاں نظراں بیت اللہ شریف دے نے، دینج کر کے نام لتا کے ٹر دیاں نے، دل پیچھے نو کھچ دائے تو آٹے تے میرے محبوب
پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ علیہ السلام بیت اللہ نو مخاطب ہو کے فرمان لگے آپ فرمان دے اے بیت اللہ تینوں چھڑ کے جانو دل کوئی نہیں کردا پر کی کرام مکے والے مجبور کر چھڑے آئے میرے پاک پیغمبر دیاں کھانڈو لگئیاں نے گال بڑی تیان سنن والی ہیں بابا جی سمسام رحمت اللہ علیہ کتھے یاد آگئے ہوں انج کر کے خانہ کعبہ دم الوداعی طواف کیتا ہے الوداعی طواف کیتا ہے انج کر کے نہ اپنا پاسپورٹ تے ویزا لے کے اللہ دے سامنے کھڑے ہو گئے نے آندے کی نے آندے نے اللہ شاہد ہن میں تو آیا نی جانا بڑھا بدن ہویا کمایا نی جانا جہازاں دا خرچہ بنایا نی جانا پر چندہ دل ویتے میں تو منایا نی جانا اللہ جدوں ویندائے کر دے حج دی تیاری اگوں میں کھاب لواں کس دے تے مارا اڈاری اللہ جدوں ویندائے کر دے عمرے دی تیاری اگوں میں کھاب لواں کس دے تے مارا اڈاری اللہ نوریج مکے مدینے دی باڑی ولاواں کنج میں ولایا نی جانا اللہ تو آپے اندتے احسان کر دے اللہ تو میرے تے بھی ایک اللہ تو ساڑھے سارے انتے بھی ایک احسان کر دے مکے رین دے ساڑھے انتظام کر دے حکومت رعایام نو فرمان کر دے انو ایتھو نام کٹو اندے تو واپس جایا نی جانا پر چھندہ دل ویتے میں تھون منایا نی جانا بابا جی نے طواف کیتا ہے انج کر کے حتیم اندر آگئے نے مجاہد صاحب بابا جی حتیم اندر آگئے نے دو نفل نماز پڑھی ہے انج کر کے رحمت پر نالے تھلے آکے بیٹھ گئے نے اچانک رحمت دا بارش اور اچانک رحمت دی بارش آگئی ہے رحمت دی بارش دا پانی کعبۃ اللہ دی چھت تے کعبۃ اللہ دی چھت تو کٹھا ہو کے رحمت پر نالج بابا جی دے ہتھاں تے چھٹا پیان کمالاں کر چھڑیاں آندے نے ذرا تیز ہو کے وگین اوے رحمت دیا پر نالیا ذرا تیز ہو کے وگین اوے رحمت دیا پر نالیا گنہگارا آسیاں تے رحمتاں دیاں چھٹاں پان والیاں تیرے تھلے کھلو کے رب کولون سب منگن رحمتان اج سچ مجھ رحمتان دی بوڑ پان والیاں تیرے مقدران تو صدقے اوے رحمت پر نالے تیرے مقدران تو صدقے
ਕਾਬਤੁੱਲਾ ਦੇ ਬਨੇਰੇ ਨੂੰ ਹੱਥ ਲਾਣ ਵਾਲਿਆਂ ਐਸੀ ਜੱਫੀ ਪਾਈਉ ਅੱਲਾ ਦੇ ਘਰ ਨੂੰ क़यामत तक इस साथ नूं निभाण वालिया सम सामझ वांग पर नाले चंबने अल्लाह दे घर नूं बख्शिया जावे गुनाहां दे थल्ले आन वालिया आ मदीने शहर दी गल सुना दियां अल्लाह जिन्ने आयो मदीना वखा दे उच्ची आमीन कह दियो जिन्ने आयो अल्लाह मदीना वखा दे आखिरी गल करन लगा वां मेरे ते तुहाडे महबूब पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरी सरकार ने जोर दी नमाज मस्जिद नबवी च पढ़ाई आप फरमान लगे मेरे सहाबियों मां बैना बैती व मिंबरीन रोज़ातुम मिन रियाज़िल जन्नह मेरे सहाबियों ऐस मेरे मिंबर तो लेके ओ मेरे घर हुजरा ऐसा तक ए जिन्नी जगहें सारी ते सारी जगह जन्नत दियां क्यारियां दे विचों क्यारी है आखिरी शेर पढ़ के ऐसे शेर दे विच इंज समझिया जे दुआ होण लगी हर जुमले तो बाद आमीन कह दिया जे जदों कंधां दिसन मदीने दियां तैवां सारियां ठार दियां सीने दियां दिलो हसद ते बुग़्ज़ ते कीने दियां वाबा रगड़ मचाइयां हुंदियां ने हर पापी दिल दियां तो के पईयां खूब सफाइयां हुंदियां ने जदों रोज़ाए अतहर नज़र पवे बेनूर अखानों नज़र मिले इस बेसब्रे दिल नूं सबर मिले यकदम रुशनाइयां हुंदियां ने हाथे आडे आड पवां कमीना मैं मंगा रब कोलों शहर मदीना मैं पता नहीं हो रे कदों मंजूर दुआवां होंदियां ने कुरान कह रहे इन्ना अव्वला बैतियों ज़ियालिन्नास लल्लज़ीन बिबक्कता मुबारकं व हुदल लिल आलमीन अल्लाह करीम सानू मक्के मदीने दी बार बार हाज़री नसीब फरमाए अल्लाह मेरा बयान करना तुसां दा सुनना अल्लाह कबूल फरमाए अल्लाह कोई कमी कुताही होगी तो मैनू माफ़ फरमाए अगर कमी कुताही होवे सारे दोस्त अहबाब माफ़ कर देना अगर किसी को अच्छा लगा होवे दुआवां च याद कर देना व आखिर दवाना अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन ईरान आए सदा कर चले वीडियो मोहम्मद बूटा BS YouTube चैनल से आपको आज की तकरीर मिलेगी अल्लाह ताला